جن کے کلام نے سارے دو تین کلام کر کے اپنی حاضری کو اختتام وال لے کے جانا سارے عاشقان مصطفیٰ ایک باری کہو سبحان اللہ سبحان اللہ ہوندے ڈھیر وڈے لجپال نال کرزارا دے جنوں کرزارا دے اللہ کو ہوندے ڈھیر وڈے لجپال نال کرزارا دے جی سیدہ زارا دے رہندے مرن تو بعد نال نال کرزارا دے جنوں کرزارا دے ماشاءاللہ چھوٹے چھوٹے نوکر بیٹھے ہیں اور تو بڑے بڑے نوکر دسا میں لاہور تو شروع کرنے لگا کوئی داتا کوئی خواجہ پاک پتن دا کوئی راجہ باہوت کلندر لال نلو کرزارا دے جی سیدہ زارا دے رندے مرن تو بعد لال نلو کرزارا دے جی سیدہ زارا دے تاریاں نو بھی سون نہیں دے فجر بھی جلدی ہون نہیں دے میرا دل کر رہا ہے کہ میں تمہیں یہ شعر ایویں نہ سناواں کوئی ذرا تفصیل نہ سناواں حضرات یہ شعر اتھوں لیا گیا کہ انڈیا پانی پت جتھے دربار پیر بولی کلندر دا ماشاءاللہ اتنے بھی علاقہ ہے چنوڑ کے اندر انڈیا پانی پت جتھے دربار پیر بولی کلندر دا آپ کو کسی نے کہا کہ حضور فلاں علاقے دا ایک فلاں قاری صاحب قرآن پاک بڑا سونا پڑھنے جے اجازت ہوئے تو بلا کے لے کے آواں سبحان اللہ بولو پتہ چلے کہ بیٹھے سبحان اللہ فرمایا قرآن پاک بڑا سونا پڑھتے ہیں پیر صاحب نے فرمایا جدو بلا کے لے کے آؤ المختصر کل قاری صاحب آئے قرآن پاک سنیا دل بڑا چنگا لگا آپ نے فرمایا قاری صاحب ہو سکے تو روزانہ ایک رکوع سنا لے گا قاری صاحب ست بسم اللہ قاری صاحب سنان لگ پے قاری صاحب روزانہ سنان لگ پے انہاں دناں چ پانی پت دی دوسری نکت تے ایک ہور اللہ دے ولی نے ڈیرا لایا بھائی صاحب ایک ہور اللہ دے ولی نے ڈیرا لایا انہوں نے کہا کہ مینوں بھی سنایا کر ایک قاری صاحب ہن دونوں نوں سنا رہے پہلے ٹائم بولی کلندر سن رہے تے سیکنڈ ٹائم او دوسرا اللہ دے ولی سن رہے ایک دن بولی کلندر نوں قرآن پاک بڑا سونا لگا قاری صاحب نے بھی بڑا سونا پڑھیا تے گل پتہ کی ہوئی بولی کلندر نے سن دے ایک نہیں دو نہیں تین نہیں سن دے 17 رکوع قاری صاحب کو سنا قاری صاحب ادھر ہو کے لیٹ ایک دے بدلے جدو 17 سنانے تے لیٹ ہونے سی جدو دوسرے اللہ دے ولی کول گئے تے اللہ دا ولی قاری صاحب ناراض ہو گیا قاری صاحب تسی لیٹ آئے ہو نے فرمایا بھی وہ بولی کلندر صاحب نے آج ایک دے بدلے 17 سنے تو لیٹ ہو گیا فرمایا نہ آئی تو بات نہ میں تیرے تو قرآن پاک سنا گا نہ پیر بولی کلندر سنے گا کیونکہ جدو سحری دا ٹائم ہونا ہے نا جدو صبح دی پو پھٹنی کرے سب تو سب فوت ہو جانا موت دی پھر خبر بڑی خبر ہوندی ہے آپ نے فرمایا تسی فوت ہو جانا قاری صاحب بڑے پریشان ہیں منتر لگی تا آخر پیر صاحب نہ منے تے آئے پیر بولی کلندر دے دربار تے ڈیرے تے جدوں آئے تھے آگے ساری گل بات دسی تھی پیر صاحب نے فرمایا بولی کلندر صاحب نے کہ قاری صاحب مبارک ہو قاری صاحب کہندے مبارک کیڑی گل دی میری جان تے بنی پئی تانوں مبارکاں دی پئی آپ نے فرمایا پیر صاحب نے فرمایا کہ قاری صاحب شکر کرو انہوں نے تانوں ایتھے ہن میں ذرا جملہ بولنا تے تہاڈی سبحان اللہ سننی آپ نے فرمایا شکر کرو قاری صاحب انہوں نے تانوں موقع تے آرڈر جاری نہیں کر دیتا کہ تسی مر جاؤ ہلے پو پھٹن نوں بڑا ٹائم پیا جا تو اللہ دے ولی نوں جا کے منا جب تک کو نہیں منیندا میں صبح دی پو نہیں پھٹن دیندا ہن شیر سن تاریاں ناوی سون بھی دے فجر بھی جلدی ہون نہیں دے کر دے یار کمال نو کرزارا دے ہاں جی نو کرزارا دے حسن حسین دی پاک ہے امی سارے حاکم
کہندے مرن تو بعد بھی نال نوکر زارا دے جی سیدہ زارا دے میں نوکر زہرا دی گل کیتی ہن نوکر علی دی واری آ گئی